جاواں صدقے میں سونے محمد دے جیڑا اس پیر دا مرید ہے کہے سبحان اللہ گل میں مکانی جے ایتے گل مکانی جے تڑپ جایا جے لہ لہا جایا جے جاواں صدقے میں سونے محمد دے اور جیدہ بول نہ رب دا کلام ہویا جیدہ بول نہ رب دا کلام ہویا اگے سن اور جیدہ یار صدیق فاروق ہوئے ایک باری پھر کہہ دیو اور صدیق و فاروق دے یارو گرج کے کہہ دیو تڑپ کے کہہ دیو اور جیدہ یار صدیق فاروق ہوئے نالے حیدر تے عثمان ہویا اور سب نبیاں تے رسولان چو اچھا شان میرے محمد دا سیال کوٹیا گل لے کے لے جا دلوں دماغ تیاں تختیاں تے ریکارڈ کر کے لے جا اور جدو نبیاں دیو تے سپ بن گئی اور جدو نبیاں دیو تے صف بن گئی بولو اے کہنا جے فکرہ میرے نال میں چپ کر جانا تسا بولنا جدو نبیاں دیو تے جدو نبیاں دیو تے اگلا جملہ تو انو رب دی قسم ہے تڑپ کے گرش کے بولنا جے جیڑا اس پیر دا مرید ہے اور جیڑا اس آقا دا امتی ہے جدو نبیاں دیو تے صف بن گئی ساڈا پیر اوتھے امام ہویا جدو نبیاں دی اوتھے صف بن گئی میرے نال ترانہ بن جائے جدو نبیاں دی اوتھے صف بن گئی ساڈا پیر اوتھے امام ہویا تے گل سن او جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی انانو پر لگ گئے اور جیڑے جیڑے آقا دے سیال کوٹیا اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی انانو پر لگ گئے آکھے گا دلیل میراج دی رات ہے آقا جنت چے ٹر دینے پائے من ہاولائی یا جبرائیل آواز کا دی آ رہی ہے اے آقا جی تو اڈا بلال زمین تے پہ ٹر دے آواز جنت الفردوس وچ آ رہی ہے اے بلال نبی دا صحابی اور گرج کے بول بلال نبی دا تے آ وقامہ ایک وہابی اور وقامہ ایک جیڑا وہابی یہ بولے تڑپ کے آ وقامہ ایک میں تے قرآن چے پڑھیا رب نے دنیا تے وقا دیتا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ نے دنیا تے اکٹھیاں کر دیتا ہے حالانکہ رہنا کا نے فرمایا او جیڑا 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 جیدے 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 نال پیار کردہ ہوئے گا جنت وے چودہ گوانڈی ہوئے گا ایس کتاب دیو ترن والے دی قسم ہے میں تے اپنیاں گناہگار اکھاں نالی تک آیا مدینے وے چوے کھایا وہاں اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی انانو پر لگ گئے اب بلال زمین تے ٹر دے آواز جنت چے جا رہی ہے تماکہ لاہور چے ہندہ شہید جا کے ریاض چے ہندہ جنازہ مسجد نبی چے ہندہ تے دفن جا کے عثمان دے قدمہ چے ہندہ
اور جیڑے جیڑے آقا دے لڑ لگ گئے سو رب دی انہانو پر لگ گئے ہر ساتھی میرے آقا دا رب دی جنت دا مہمان ہویا رب دی جنت دا مہمان ہویا تے قیامت دا دینے کوئی نبی نیڑے نہیں پیا لگدا اور جتے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر ایک پیغمبر اے ہوئی پہ بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا او معاشر دے دن جدوں تپنے ستونا کوئی پیر تیرا نظر نہیں آنا اور سونا دربان جنت نے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا ایک باری ذرا مل کے کہہ دیو محمد نو چھڑیاں اٹھ کے ذرا اٹھ کے اپنی جگہ تو ہاتھ اٹھا کے اور محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہو اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے اللہ جب تک زندہ رکھی اللہ کتاب و سنت نہ وابستہ رکھی اللہ توحید و سنت دا اعلان کرن دی توفیق عطا کردہ رہے میرے اللہ اس جماعت نو اس انتظامیہ نو اللہ مرکزی جمعیت اہل حدیث نو اللہ تا دیر زندہ رکھ تا قیامت سلامت رکھ تے اللہ اے تیرے دین دا پرچار کر دے رہن اے میں کتاب و سنت دے آواز بلند ہوں دے رہن یار زندہ صحبت باقی سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک